ਸਰਕਾਰ ਫਿਰਾਵਾ ਦੀ ਆਈ। ਵਾਹ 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 ਵਾਹ, ਮੈਂ ਰੋਟੀ ਖਾਏ ਪੁਰਾਣਿਆਂ ਦਾ ਆਧਾਰ ਮਾਤੀ ਬੈਠ ਸੱਜਾਦ ਦੀ ਸੈਯਦ ਆਦਾ ਰਤ ਵਧੀ ਏ। ਆਖਰੀ ਜੁਮਲਾ ਫਰਮੈਂਦੇ ਡਾਡੀ ਗਿੱਲੇ ਨਾ ਦੇ ਇਹਦੇ ਵਾਰਿਸ ਤਬੋਂ ਮੈਂ ਆਪ ਸਦੇ ਨਾ ਹਾਂ ਨੁਕਸੀ ਜੈ ਮਾਤਮੀ ਹੁਣ ਕਿਬਲਾ ਹੈ ਨਾ ਕੀਤੀ ਮੂੰਹ ਫਿਰ ਗਏ ਹੁਜਤ ਖੁਦਾ ਦਾ ਘਰ ਬਲਾ ਦੋ ਰੋ ਰੋ ਕੇ ਪੈ ਫਰਮੈਂਦੇ ਤੋੜੇ ਕੋਈ ਤਾ ਜੈ ਸਾਰਾ ਨੂੰ ਬਚਾਇਆ ਮੇਰੀ ਮਾਂ ਮਰ ਗਈ। ਆਵਾਜ਼ ਭਾਈ ਜਾਨ ਕਰ ਬਲਾਈਏ ਮਰੋ ਲਿਖਾ ਜ਼ੈਨਬ ਦੇ ਫਿਰਾ ਕਰਵਟ ਬਦਲੀਏ ਹੁਸੈਨ ਦਾ ਸੱਜਾ ਤਕਬਰ ਦੇ ਸੀਨੇ ਤੇ ਆਇਆ। بسم اللہ الرحمن الرحیم قل هو الله احد اللہ الصمد بسم اللہ الرحمن الرحیم قل هو الله احد اللہ الصمد بے رزق کیا رزق دے بے اولاداں نوں اولاد دے بے ایماناں نوں ایمان دے بے روزگاراں نوں روزگار عطا فرما حاضری نوکری قبول فرما ਹਾਜ਼ਰੀਨ ਦਾ ਤੁਰਾਇਆ ਕਬੂਲ ਫਰਮਾ ਜਗ੍ਹਾ ਮਜਲਿਸ ਪਾਕ ਵਿੱਚ ਗੁਜ਼ਰਿਆ ਸਾਰਾ ਵਕਤ ਇਬਾਦਤ ਵਿੱਚ ਸ਼ਾਮਿਲ ਫਰਮਾ ਜ਼ਿਕਰ ਪਾਕ ਦਾ ਸਦਕਾ ਸਾਡੇ ਛੋਟੇ ਬੜੇ ਗੁਨਾਹ ਮਾਫ ਫਰਮਾ ਮੇਰਾ ਅੱਲਾ ਮੁਹੱਬਤ ਅਹਿਲੇ ਬੈਤ ਅਤਾ ਫਰਮਾ ਮਾਰਫਤ ਮੁਹੰਮਦ ਅਹਿਲੇ ਬੈਤ ਮੁਹੰਮਦ ਅਤਾ ਫਰਮਾ ਮੇਰਾ ਅੱਲਾ ਗਮੇ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਅਤਾ ਫਰਮਾ ਪਾਕ ਫੌਜ ਦੇ ਸਿਪਾਹ ਸਾਲਾਰ ਦੀ ਮੁਹਾਫਜ਼ਤ ਫਰਮਾ ਦਹਿਸ਼ਤ ਗਰਦਾਂ ਦੀ ਨਸਲ ਕਤਾ ਫਰਮਾ ਔਰ ਬਾਨੀਆਂ ਨੇ ਮਜਲਿਸ ਨੂੰ ਆਪਣੇ ਅਜ਼ੀਮ ਮਕਸਦ ਦੇ ਤਹਿਤ ਇਹ ਸਾਰੀ ਨੌਕਰੀ ਨੂੰ ਪਾਕਾਂ ਦੇ ਦਰਬਾਰ ਵਿੱਚ ਕਬੂਲੋ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾ ਬਾਨੀਆਂ ਨੇ ਮਜਲਿਸ ਨੂੰ ਦੁੱਖਾਂ ਤਕਲੀਫਾਂ ਮੁਸੀਬਤਾਂ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਤੋਂ ਮਹਿਫੂਜ਼ ਫਰਮਾ ਜ਼ਿਕਰ ਪਾਕ ਦਾ ਸਦਕਾ ਇਹਨਾਂ ਬਸਤੀਆਂ ਨੂੰ ਆਬਾਦ ਫਰਮਾ ਵਾਰਿਸ ਦਾ ਜਲਦ ਜ਼ਹੂਰ ਫਰਮਾ ਯਾ ਰੱਬਾ ਮੁਹੰਮਦ ਮਾਲ ਮੁਹੰਮਦ ਸੱਲੇ ਅਲਾ ਮੁਹੰਮਦ ਮਾਲ ਮੁਹੰਮਦ ਵਾਜਿਲ ਫਰਜਾ ਆਲ ਮੁਹੰਮਦ ਬਹੁਤ ਸੋਹਣੀ ਸਲਵਾਤ ਏਡੀ ਸੋਹਣੀ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ ਸਾਰੇ ਗੁਨਾਹ ਮਾਫ ਹੋਵਣ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਸਲਵਾ ਆਊਜ਼ ਬਿੱਲਾ ਮਿਨ ਸ਼ੈਤਾਨ ਰਜੀਮ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹਿ ਰਹਿਮਾਨ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹਿ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ ਵਸਲਾਤੁ ਵਸਲਾਮੁ ਅਲਾ ਅਸ਼ਰਫਿ ਲੰਬਿਆ ਸਲੀਨ ਸੋਹਣੀ ਸਲਵਾ ਸ਼ਫੀਲ ਮੁਜ਼ਨਬੀਨ ਖਾਤਮਿ ਨਬੀਨ ਬਿਲ ਕਾਸਿਮ ਮੁਹੰਮਦ ਵਮਾ ਅਰਸਲਨਾ ਕੈਲਾ ਰਹਿਮਤ ਲਿਲ ਆਲਮੀ ਨਬੀ ਦੀ ਜ਼ਾਤ ਤੇ ਸਲਵਾ ਵਸਲਾ ਤੋ ਵਸਲਾ
وسیع ہے وزیر ہی وارث علم ہی علم الولین والآخرین علی ولی ذات صلوات والصلاة والسلام على حسین الغریب شہید لچان بے عرض کربلا لوگ کفن کوئی نہیں ملے بسم اللہ کر راجی اے او مستو مجلس ہے جیڑی دھوپ تے جیندی رہی ہے جیندا بچڑا زینت کربل دے دے شام وچ مدفن سونی مجلس ہے بہت سونی مکان ہے بہت بیدار مجمع ہے ایک لمحہ بھی ضائع نہیں کرنا وقت بڑی قیمتی چیز ہے او پاک مستور جڑی حسین مولا دے ویڑے وچ آ کے دعاں اولاداں دی ماں بنی آئی پتر پانی منگدا مارا گیا ہے دی شام دے راواں وچ رل کے مر گئی سر چامنا اے جیندا بچڑا زینت کربل دے دے شام وچ مدفن بیٹھو جناب والا میں پیا آتا بازار رلی دربار دتے تیری نسل آباد ہوے کدی بھی نہ رووے اتنا ختم تھئی زندگی او جڈا دھوپ توں اٹھ کے چھاتے آئی ماں اصغر دی مر گئی بسم اللہ کر سونی مکان سو باری پڑھا اکو لفظ لمبیاں تقریراں نہیں اگر کوئی سن رہا ہوئے تے ڈاکٹر صاحب اکو لفظ تے ساری مجلس سے میں آدارانہ کوئی بڑی وفادار آئی علی اصغر دی ماں ہائے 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 میں بسم اللہ کراں جی جڑ ویلے اچے ٹبے تے کھلو کے غریب فرمایا میں غریب تڑپیے پے کے گھر والا صندوق کھولیا ہے سامنے ویکھے تے تیر کمان تے دید پئی ہے آدھی اج پتہ لگا ہے بابے داج کیوں دیتا ہاں تیر کمان چاہ کے دروازے تے آئیے اونوں تڑپیے وڈیا عزت والی پاک سین خیمہ ام رباب دے بوئے تے آ کے بی بی زینب دی آواز آئی ہے بھر جائی تیر نہ چلا تیر نہ چلا جڑ والے تیسری دفعہ فرمایا بھر جائی تیر نہ چلا رباب دے ہاتھ چو تیر کمان مٹی تے جھڑے آئے ایک پاسے منہ کر کیا دیے میں نو تا بار بار آکھ لے تیر نہ چلا ایک واری بھرا نو آکھ غریبی نہ سدا لمان سونی مجلس
قدماں تے جھڑ پئی ہے علی اصغر دی پاک ماں بی بی زینب دے پاسے دیکھ کے آدی ہے اج پیکا فن دکھلاون دے او مجبور نہ کر دکھیا کو صف 500 تیر اندازاں دی گیا ویڑ غریب بھرا میری سنا دی لگائی پنجواں تیر پیشانی وچ اللہ مان اللہ مان او میرے سامنے سائے بے حیا کو او بے ساختا دیکھ کے بکیے دو کیتا یاد حسین نے ماں بہت سونی مکان ہے بہت سونا پرسا ہے بہت قابل قبول تے بڑی روحانیت علی پاک محفل ہے رومن والیاں دے گھر آباد ہوئے رومن والیاں دی نسل آباد ہوئے رومن والیاں دے ویڑے وسن رومن والیاں دے پتر جیون رومن والے اس پاک غم دے سوا دنیا دے کسے غم وچ نہ رومن رومن والیاں دے اپنے شہر اپنیاں بستیاں اپنیاں امام بار گاواں ہوون جتھے انہاں نوں رومن تو روک کے کوئی سکیاں ویراں دیاں لاشاں تو بھیڑی چپ کر کے شام پور گئی نوجوانوں پتراں دیاں لاشاں تے ماماں نوں کسے رومن نہیں دتا کربلا ماما دے سامنے پتر مارے نے تے شام وچ پتر دے سامنے ماما مار چھڑے نو ساریاں بے گناہ لاشاں دا جلدی تو جلدی حساب ہوئے آدوال والوں اس واسطے جو موئیاں نہیں ماریاں گئیاں نے رسول دیاں دی قتل ہوئیاں نے محمد دیاں دیاں وارے سامنے ساریاں بے گناہ لاشاں دا مول پاؤ ایک بیمار واسطہ بیمار کربلا دی بیماری دا جس بیمار واسطے حکم ہویا میرا مالک جلد سے تے کلی عطا فرما سونی جگہ امام بارگاہ التجا کرن واسطے پاک ویڑے چ درخواست کرن واسطے اس تو بہتر اور جگہ ہے کوئی نہیں ضرور منگیا کرو اپنی ساری درخواستاں غازی پاک دے پاک بوئے تے رکھیا کرو مالک تھوڑی نسلاں نو آباد فرماوے پہلی لفظ سے مجلس دی فالتو لفظ بھی نہیں مذہب اہل بیت وفا دا مذہب ایتھوں بے وفاواں نو کچھ نہیں لبنا ایک گل تے ڈاکٹر صاحب دوسری گل بڑی قیمتی ہے کاغذ قلم دوا چاؤ یا لوہے ضمیر تے لکھ لو جتنی اس پاک ویڑے نال کسے دی وفا ہے اتنا وڈا او پرہیزگار ہے ہائے ہائے اتنا بڑا او متقی ہے اتنا بڑا او شیعہ ہے توجہ چاہ رہے ہیں نہایت ذمہ داری ایک باب وفا نو ڈاکٹر صاحب بچپن تو میں نہ موتیاں نو اکٹھا کردا رہا اج میرے کول گلدستہ بن گیا اور اس باب وفا دا پاک نام ہے ام ربا ماں وعدہ پی کریں دیا ہن میں باقی زندگی ٹھنڈا پانی نہ پی سکوں سو
سن رہے ہو جی سر نہ سٹو نہ دیکھو نہ صحیح نہ میرے پاس اتنا تے اخلاقی طور تے تہاڈا حق بندا ہے نا میرے پاس دیکھنا کون بندہ ہے جڑا میرے پاس دیکھے اور میری گل سنے تے پھر روے نہ پھر عبادت تو محروم ہو جاوے سر چامنا ہے میرے نال ملنا نیاز حسین بے پلانے اٹھتے سوار ہو گئی علی بادشاہ دی پاک نو اے سونا سنیا اٹھ جان دے ہو ویکھیا نا کسے مستور واسطے اٹھ بڑی نامناسب سواری تے گجرات والیو اس نالو بھی نامناسب ہے جے ہاتھ بدھے ہوئے ہوئے بے پلانے اٹھتے سوار ہو گئی علی بادشاہ دی پاک نو لفظ انہاں دی غربت دا دور ویکھے تے شہید اعظم دی لاش تتی ریت تے نظر آئی ٹر دے اٹھ دی کنڈ تے متھا مار کے دی زمانے دا سردار ایڈی غربت او جبریل دے پراں دا سوار ایڈی غربت او محمد دے دوست دا سوار ایڈی غربت پورے اٹھ پہر گزر گئے نے اجے بھی تیری لاش تتی ریت تے پی رل دیئے ٹر دے اٹھ دی کنڈ تے متھا مار کے دیئے کنیز وعدہ پی کریں دیا ہن میں باقی زندگی چھاں تے نہ واں اے میں آخیا بابے وفا ہے یہ دو گلاں کر کے شام ٹر گئی سارے نال زیادہ پڑھے لکھے لوگ مجلس تشریف لے آمدے نے بی بی پاک دے بوئے تے اپنی اپنی حاضری واسطے آندے نے او سانوں ان پڑھن نوں سنن واسطے نہیں آندے او اس واسطے آندے نے جتھے مجلس ہووے کوئی آوے نہ آوے ماں حسین دی ضرورت دسو پھر بولو میرے نال کتنے دن قید رہی ایک سال تے 18 دن قید رہی دربار یزید چجڑ والے واپس آ کے تلا دیتی نا میرے چوتھے امام پاک نے پھوپھیاں ماماں قیداں مک گئیاں قیداں دی رہائی دی خبر سن کے ساریاں بیبیاں یکدم مٹی تو اٹھ کھلوتیاں گجرات والیوں ایک نہیں اٹھی جڑی اصغر تے سکینہ دی ماں ہے میرے امام ٹردے قریب آ کے آدھے ماں ساریاں بیبیاں اٹھ کے تیار ہو پئیاں نے تسی کیوں نہیں اٹھے پتر بیمار دے پاسے دے کے دی جڑیاں ٹر پئیاں نے انہاں دا وطن تے کوئی نہ کوئی ہے سجاد میرا وطن کیڑا ہے میں کتھے ونجنا ہے پتر تے وارث میرا کربلا ہے دھی میری اتھے شام وچ رل کے مر گئی صدقے سجاد میرے رشتے تے تساں سیدہ نال مک گئے میرا کیڑا وطن ہے تسلی دے طور تے میرے چوتھے امام فرمایا اماں دو رستے ہیں وطن تے ونجن دے ایک سیدھا مدینہ ایک کربلا دے پاسوں مدینہ اماں حکم کرو کس پاسوں وطن تے ونجنا ہے پتر بیمار دی منشا سمجھدیا ہویا سونی داڑی تے ہتھ رکھیا دی جس پاسوں دل لاوی ٹر پو میرا کیڑا پاسا رہ کوئی بے اولاد ہووے تے میں اس نوں اطلاع پیا دینا او جھولی بنا کے منگ لوے نہ ملے میں مجرم سکینہ دی قبر تے عرفان حیدر آبدی آلالا مقام ہو فرمین دے آئے ساریاں بیبیاں معاملہ تو اتریاں تے ماں سکینہ دی کھلوتے معامل تو جھڑ دو قبر نو گل نہ لا کے رو رو کے فرمایا روز جو پوچھ دی ہاں میں کدا وطن تے ول سوں اٹھ دیکھ اسی وطن تے ولے وینے آ کافی دیر رومن دی آواز آندی رہی اچانک رومن دی آواز بند ہو گئی دھی علی دی ویکھیا دی ویکھو سجاد متا ماں سکینہ دی قبر تے مر نہ گئی ہووی سجاد آئے ارادہ کیتا ماں نو قبر تو جدا کراں ویکھیا کیا ہے قبر چ دو نکے نکے ہاتھ باہر آئے ہوئے وسدے رہو وسدے رہو وسدے رہو جڑے ماں دی گردن چ پہ وسط ہوئے ہویا ہے نال ہولے ہولے وین پیا آندا سارے ولے ویندے او میں غریب دی کلی قبر وسدے رہو جی سارے رو رہے ہو نا اولاد دا کوئی دکھ نہ ہوئے کوئی حکم ہے جی دارین عباس واسطے دعا منگی انہاں دی مشیرا بے اولاد بانی مجلس دی مالک علی اصغر پاک دا صدقہ اولاد نرینہ نال نواز
سات دن رہی کچیاں قبراں تے کربلا. کتنے دن جی؟ ایک واری بولو سارے، ایک واری پھر دسو جی. سات دن رہی کچیاں قبراں تے کربلا. ڈاکٹر صاحب ایک فقیر نجفی بزرگ نے پڑھے لکھے، انہوں دا لفظ میں پیرا سامنے پہ آندا ہے، ہو سکتا مور ہووے اس لفظ تے. انہوں نے فرمایا اے جڑیاں رسیاں پا کے اے پاک پردہ دار بے کفن لاشاں تو رسیاں پا کے جڑیاں شام گئیاں نے نا، انہاں وچ بی بی زینب تو بعد قافلے وچ اگر کوئی سب تو دکھی مستور ہے تے او اصغر تے سکینہ دی ماں ہے. اگر سنو تے پھر میں ایک جملہ سناوا. او لفظ اگے جی، یہ بھی انہوں دا ہی لفظ ہے. قبر چما میں پیر طالب شاہ صاحب دی، انہاں فرمایا اس قافلے دے پاک پردہ دار اے جڑے اج شام ٹر گئے، اس قافلے دے پاک پردہ دار کربلا تو ٹر کے واپس کربلا آمن تک ایک رات بھی ستے نہیں. تے لفظ پھر اگے جی، یہ جڑیاں سات راتاں پیر طالب شاہ صاحب، یہ سات راتاں تے سات دن جڑے گزرے نے کربلا، ایک رات علی دیاں دھیاں فرمایا سجاد اتھو نجف دور تے نہیں، توڑے ایک رات واسطے تے سانو پیو دی قبر تے لے چل. پیر طالب شاہ صاحب فرمایا پھپھیاں تے ماواں دے حکم دی تعمیل کردیا ہویا میرے چوتھے ماں پھپھیاں ماواں نوں نال لے کے نجف تشریف لے آئے تے پیو دی قبر نال لپٹ لپٹ کے روندیاں رہیاں علی دیاں نوہاں تے دھیاں، تے فرمایا پھر رات دا کچھ حصہ علی دیاں نوہاں تے دھیاں نو علی دی قبر تے نیندر آ گئی. بس ایک کچھ ستے نہیں اے پاک پردہ دار. ستواں دن نے کربلا سجاد امام نے قافلے پاک نو مدینے دے پاسے ٹرن دا فرمایا تے پوچھیا وڈی پاک ملکہ کولو پھپھی اماں کیا سارا قافلہ تیار ہے؟ دی علی دی کھلوتے ماں ملتو کوک مار کے دی کوشش تے کافی کیتی ہے لیکن اصغر دی ماں حسین دی قبر تو اٹھ دی نہیں. میرے امام آیا ماں اٹھی تیار ہو نا وطن، رو کیا دی میں نو پتہ ہے میں زیادہ دیر زندہ نہیں رہنا، تو پھپھیاں ماماں نو نال لا کے مدینے چلا جا، میں نو باقی دن زندگی دے حسین دی قبر تے رہن دے. امام فرمیندے نا ماں اجے تے جنگل ہے، بہت جلدی بہت سونا شہر آباد ہووے سی، اما میں آپ زیارت واسطے تھانو نال لے کے آیا کرساں. رو کیا دی کے ہویا جو جنگل ہے، میں کسے نو دسنا ہے میں کون؟ کدی بھی نہ رو، کدی بھی نہ رو. اون شرما کے رون دے ہو آئے بسد کیا سجادو میں نو قسم ہے تیری امامت دی، اگر کوئی تیرے پیو دا زوار آیا اس میرے کو نو پوچھ لیا نا بی بی تسا کون ہو، میں کسے نو نہ آکسا میں علی دینو آئے ہائے میں آکسا جڑا قبر ستا پیا ہے میں اس تی نوکرانی یا سجاد چٹے والا تے بوسا دے کے فرمیندے نے موئے نو نہ مار تو نوکرانی ہے تو تا نبیاں دی غیرت. یہ مجلس سونی مکان سن رہے ہو جی سارے شامل ہو، زیادہ دیر نہ ہو جاوے چونکہ گھر والی گل ہے نا، زیادہ دیر نہ ہو جاوے. وطن تے ول آئیاں پورے پانچ سال شام دیاں اجڑیاں ہوئیاں دے چول چ کسے دھواں دکھدا نہیں ویکھی. ہائے ہائے وقت دی پھر اپنی رفتار ہے میرے بزرگو، چھوڑا دعا بلند کر کے پیادا ہاں. میرا اللہ تو نیتا نو جاننا ہے، میں ہور کچھ نہیں مانگدا، مینوں علی اصغر دا قاتل ملا، مینوں ہور ملا دا نام آیا قبضہ تلوار تے ہاتھ آیا، اوتھے گردن تے تلوار رکھ کے ہور ملا دے پاسے دے ماتم ثواب ہے جی بڑی پر رونق. میں سنیا ہے اجے بھی علی اصغر دی پاک ماں چھات کون مختار دے پاسے دے کیا دا مختار تو قتل کرنا ہے تے میں قتل ہونا ہے لیکن قتل کرن تو پہلے قریب آ گئے. اوتھے تلوار رکھ کے مختار دی آواز ہے صرف جیندی نہیں دھپ تے بیٹھ جی. مختار مدینے آیا تے چھوڑا آخری گل کراں
سر علی زین العابدین دے پیراں وچ رکھیا، پانی نہیں پیون دیندا، چھاں تے نہیں بہن دیندا، سر دیوال نہیں تھاون دیندا۔ ایک دن ریا، ایک لمحہ ریا، ساری گل دا مینوں پتہ نہیں۔ باہر حال مدینے وچ ٹرن تو پہلے اج میرے کول کچھ منگ آدوال والے، آخری بندے تک سر چاملا ہے، منگن دا نام آیا ہے۔ اے بہادر پیراں تے ہتھ لا کے آدا، جے آپ دیون تے آ گیا تے ماں نو آگ چھاں تے بہ جا۔ آیو ماتمیو، آیو ماتمیو، ٹریا میرا امام جتھے ماں دھپ تے بیٹھی ہوئی ہے۔ ماں چاچا مختار آیا ہے، تیرے پتر دے قاتل دا سر لے آیا ہے۔ بی بی آدھی رسول راضی ہو ویسے، بتول راضی ہو ویسے، میں راضی ہاں۔ اماں ٹرن لگا تے میں کیا کچھ منگ تے آدھے ماں نو آگ چھان تے بہ جاوے۔ شام دے راواں دی مکی ہوئی علی اصغر دی پاک ماں، چھان تے بہن دا نام آیا، تلیاں ٹیک کے اٹھی ہے، پتر بیمار دے پاسے لے کے آدھی، جیڑا ہی باہر آدھا مینو ہی آخ دے چھان تے بہو، سجادہ تینو کوئی بھی نہیں آدھا، تو رات نہ رو۔ آئے ہائے، اما شرابی دا دربار بھولدا نہیں، تیری پہلی پیشی نو گھنٹیاں دی پیشی، اکھا تو دور ہٹ دی نہیں، اما رات رک دی نہیں۔ آدھی مینو ہی سوکھا آخ لے چھان تے بہو، میں بہ گئی ہوا چھان تے، سجا دو میرا لال، ساڈے ویڑے تو پہلے سجاد نو آکھ کفن وفا کراں والی سج پئی آدھی، آئی میری زخمی میاں کچائے، اوندی خالی گود دا غم گیا ہے، میرا ہاتھ زندگی دا